حسین فرماندے نے ابن زیاد دے کولو منو لے کر کے جاؤ، ابن زیاد دے نال میری ڈائریکٹ ملاقات کروا چھڈو۔ کہن لگے تواڈی ملاقات نہیں جے ہو سکدی۔ حضرت حسین فرماندے نے پھر یا منو مکے تے مدینے واپس جا لین دو۔ کہندے حسین واپس بھی نہیں جان دینا۔ حضرت حسین فرماندے نے کہ اسی لڑن واسطے تے نہیں نہ آئے، ساڈے اتے ظلم کیوں کر دے پے ہو؟ اگر تے پھر انج تیسری گشرت دے اتے ہی من لو، مینوں کسے کافراں دی جناب سرحداں دے اتے بھیج دتا جاوے کہ میں کافراں نہ جہاد کردا دنیا تو چلا جاواں، شہید ہو جاواں۔ کہندے تینوں ہی گلاں سی تیریاں نہیں من سکدے۔ حسین ہن جو بھی ہوئے گا ایسے ہی جگہ تے ہوئے گا۔ خور نامی بندہ آندا ہے جڑا ابن زیاد دا بندہ تے جا کے ابن زیاد نو دسدا، ابن زیاد کہندا ہے اگر یزید دے نال ملاقات کروا دیتی اسی تے اپنا شکار اپنے ہتھوں ہی کٹ بیٹھاں گے، لہذا حسین دی ملاقات نہیں جے کرواواں گے۔ ہن حضرت حسین دے واسطے 6 یا 7 محرم والے دن پانی بھی بند کر دیتا جاندا ہے۔ کہندے حسین نو پانی بھی نہیں جے دیتا جائے گا۔ حضرت حسین دی بیوی بھی نال ہے، بہن بھی نال ہے، بیٹی بھی نال ہے۔ انج حضرت حسین اپنے خیمے دے اندر آندے آ کر کے فرمایا اس بر صبر کریا جے، اگر ایسے میدان دے اندر اسی کٹ کے صبر کریا جے اپنے گھر والے انو کہہ رہے نے بے صبری نہیں جے کرنی، واہ ویلا نہیں جے کرنا، ماتم نہیں جے کرنا، صبر کرنا ہے۔ حضرت حسین انج اپنے گھر والے انو وسیعتاں کر کے انج میدان چو باہر جاندے، پیاس لگی ہوئی ہے۔ حضرت حسین فرماندے نے جاؤ نا یار کوئی بندہ پانی لے کر کے آوے۔ سیدنا عباس علمبردار جاندے نے، جا کے انج پانی پڑن لگ دے نے، تیر آندہ شہید کر دیتے جاندے نے۔ مسلمانہ دے اتے کربلا دے اندر انہ دے اتے پانی باندے، اسی جگہ دے تو جناب ڈنگر بھی پی سکدے، کتے بلے بھی پی سکدے نے، مگر نبی دی آل دے اتے پانی باندے سیدنا عباس بھی شہید کر دیتا جاندہ ہے۔ وہ سیدنا اون جاندے نے جدوں پانی پڑن لگے نے اونا نوی جناب شہید کر دیتا جاندہ ہے۔ وہ سیدنا محمد جاندے نے پانی لین واسے اونا نوی شہید کر دیتا جاندہ ہے۔ سیدنا عقیل جاندے نے پانی لین واسے اونا نوی شہید کر دیتا جاندہ ہے۔ سیدنا جعفر جاندے اونا نوی شہید کر دیتا جاندہ ہے۔ اے یار ایسے میدان دے اندر مسلمانہ دے کربلا دے میدان دے اندر شہادتاں دی لسٹ بن جاندی ہے، انہاں نو شہید کیتا جاندا ہے۔ ہن سیدنا حضرت علی دا بیٹا علی اکبر اٹھ جاندا ہے، کہندا بابا میں پانی لے کے آواں گا، اپنے باپ دے سینے نہ لگ کے رو پیندا ہے۔ اپنی پھپھو کو جاندا تے کہندا پھپھو میں پانی لین واسطے چلاں، نال روئی جاندا تے نال کہندا صبر کریا جے اگر مینوں کچھ ہو گیا۔ انج جناب چل پیندا ہے، نال کہندا میں اپنی پین سگڑا نو بھی تے کہہ کے آیا سا پین جدو حالات ٹھیک ہون گے میں تینوں بھی آ کے لے جاواں گا۔ اوے یار ادھر مدینے دے اندر پین بھی اپنے گھر دے اندروں باہر نکل کے لوگاں نو پوچھ دیے کوفے چوں کوئی خبر آئی ہیں، کوفے دا کوئی پتہ لگا کہ کی معاملے بنے نے۔ اوے ایتھے مولانا جناب مولانا محمد شریف الہ آبادی صاحب فرمایا کر دے سن وشاللہ وچھرن نہ ویر کسے دے نہ ہون نمانیاں پینا، جس پین دا ویر نہ کوئی انہیں اس دنیا تو کی لینا۔ انج حضرت حسین دی جیڑی ہے نا بیٹی انج سگڑا پوچھ دی پئی ہے میرے پڑاواں دا کی حال ہے، میرے بابا جان دا کی حال ہے، میری پھپھو جان دا کی حال ہے۔ ادھر علی اکبر پانی لین واسطے جاندا ہے، ادھر حضرت علی اکبر نو بھی شہید کر دیتا جاندا ہے۔ حضرت حسین نے انج اپنے بیٹے نو ویکھیا، اپنے بیٹے دی میت نو ویکھیا۔ مولانا حبیب الرحمان یزدانی شہید کیا کر دے سن وہ جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ
حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین حضرت حسین اپنے لختے جگر نو ویکھ کے رو پیندے نے اتنی دیر دے اندر علی اصغر نے جناب رونا شروع کر دیتا پانی دی وجہ تو یار 6 سال دا علی اصغر خیمے دے اندر تڑپدا پیا پانی دی وجہ تو حضرت حسین انج ہتھاں دے اٹھا کے انج خیمے دے اندروں باہر لے کے آندے نے وہ یار ایدا تے کوئی قصور نہیں اے چھوٹی جی جان اینو ہی پانی دے دیتا جاوے کہندے حسین مار چھڈاں گے کٹ چھڈاں گے مگر پانی نہیں دواں گے اتنی دیر دے اندر ابن زیاد ایک فوجی جناب تیر چلاندا ہے حضرت علی اصغر دے آگے انج حلق دے اندر لگدا ہے 6 سال دا بچہ حضرت حسین دے ہتھاں دے اوتے ہی دنیا تو چلا جاندا ہے حلق جو تیر کڈ کے سٹیا جاندا ہے حضرت حسین رو پیندے نے تے روندیاں روندیاں تے ایک اللہ والا کی کہندا ہے کہندا قبر نکی جئی کڈ حسین نے پتر نو وچ دفنایا اللہ مالک اساں کچھ نہیں رکھیا پلہ چاڑ وخایا حضرت حسین دا دوسرا بیٹا بھی کٹ جاندا ہے اس میدان دے اندر حضرت حسین دے بیٹے کٹ جاندے نے حضرت حسن دا بیٹا کٹ جاندا ہے انجے جناب ہور بھی اس میدان دے اندر شہادتاں ہوندیاں حضرت حسین رو پیندے نے روندیاں روندیاں کہندے نے کوفے والیو اے جیڑا 40,000 خط آیا ہے تواڈے والوں ہی آیا ہے اے فلاں بن فلاں دا لکھیا ہویا ہے کیا وہ اس جگہ دے اوتے موجود ہے ہاتھ کھڑا کر کے کہندا ہاں میں موجود ہاں پھر فرمایا ہے فلاں دا خط لکھیا ہے کیا وہ ایسے جگہ دے موجود ہے ہاں حسین میں موجود ہاں حضرت حسین ایک ایک خط کٹ کے وکھاندے نے کہندے حسین ساڈے کو غلطی ہو گئی جڑے اسی تینوں خط لکھ بیٹھے ہاں حضرت حسین جناب انج روندے پے نے میدان دے اندر اپنے بیٹیاں دیاں میتاں ویکھ کے اکھاں دے اندروں آنسو تے آ ہی جایا کردے نے اج باپ دے سامنے بیٹے دی میت پئی ہووے اسی اپنیاں اکھاں نہ ویکھیا باپ بیٹے نو قبر چ نہیں جے اتار سکدا باپ اپنے بیٹے دی میت نو قبر چ نہیں جے رکھ سکدا اوے باپ دے بیٹے دے زخماں دے اوتے پٹی نہیں جے لگا سکدا حضرت حسین جناب بیٹا ہتھاں دے اوتے دنیا تو چلا جاندا ہے حسین کون حسین نبی پاک دے حضرت حسین دے جناب پیاس نو برداشت نہ کرن ایک دن کر دے باڑوں گزر خندہ ہے حسن و حسین پیاس دی وجہ تو رو رہے نے نبی پاک نے حسن و حسین نو بلایا اپنی زبان نکال کے انہاں دے منہ دے اندر ڈال دیتی اپنے شہزادیاں دی پیاس ختم کر دیتی اج میدان کربلا دے اندر 9 محرم دی رات آندیے حضرت حسین نے دیوا بند کر دیتا حضرت حسین دے اپنے سارے بیٹھے نے تے دیوے نو بند کر دیتا فرمایا جیڑا جانا چاہوے چلا جاوے کیونکہ میں تمہانوں لڑن واسطے تے نہیں نہ لے کے آیا جیڑا جانا چاہندا تے چلا جاوے کوفے والیاں نے حالات ہی ایسے بنا دیتے نے کیا پتہ یارو کٹ جائیے اگر کوئی جانا چاہندا تے چلا جاوے اندھیرا کر دیتا ہے تاکہ میں تمہانوں نہ ویکھ سکا جن نے جانا ہے چلا جاوے جدو جناب لائٹ نو آن کیتا جاندا ہے سارے اوتھے ہی بیٹھے ہوئے نے فرمایا گے کیوں نہیں کہندے حسین اگر تے کٹ گئے تے جنت جاواں گے اگر تے بچ گئے مدینے دے اندر جاواں گے صبح 10 محرم دا دن آندا ہے انج جناب میدان بن جاندا کوفے دا جڑا میدان ہے انج جناب جنگ دا میدان بن جاندا ہے حضرت حسین انج نماز پڑھ دے پے نے نماز تو فارغ ہو کے جناب میدان دے اندر اتر دے نے اپنے گھر والیاں نو کہی جاندے اس بیر صبر کر
کریا جے صبر کریا جے حضرت عبداللہ بن عباس بیان فرماندے نے میں انج ستا ہویا خواب دے اندر میں ویکھنا کیا کہ نبی پاک آندے نے ہاتھ دے اندر ایک شیشی پکڑیے او دے اندر خون ہے میں کہنا سونیا محبوبہ کیدا خون ہے نبی پاک فرماندے نے اج میدان دے اندر میرے شہزادیاں نو کٹ دیتا جائے گا میرا شہزادہ حسین کٹ جائے گا اے او دا خون ہے کہندے میری نیند ختم ہوندی میں اٹھ کے بیٹھ جانا میں سوچاں دے اندر بیٹھ جانا کربلا دے میدان چ کی بندہ ہوئے گا حضرت حسین انج بار آندے نے حضرت حسین نو جناب بے دردی دے نال شہید کر دیتا جاندا ہے ایک بندہ انج تلوار مار کے گردن نو الگ کر دیندا ہے حضرت حسین نبی دا نواسا میدان کربلا دے اندر شہید ہو جاندے نے اس دنیا تو چلے گئے 10 محرم والے دن اس دنیا نو چھڑ کے چلے جاندے نے پھر حضرت حسین نو شہید کرن تو بعد ہونا حضرت حسین دی جناب چہرہ جیڑا ہے گردن جیڑی یہ کٹی ہوئی ہے انہوں اٹھایا ایک نیزے دے اتے لگا کے گلیاں دے اندر لے کے پھر دے پینے اے حسین جے اے حسین کہندے پھر دے نے حضرت حسین دا جسم ادھر پیا تے جناب سار لے کے کوفے دے اندر جاندے ابن زیاد دے سامنے جا کے رکھیا جاندہ وہ آندہ تے آکے ویخدہ کیے عبید اللہ زیاد آکر کے جدو حضرت حسین دا چہرہ ویخدہ دے ایک ہاتھ دے اندر سوٹی پکڑ لیندہ چہرے نو میز دے اوپر رکھ کے سوٹیاں مارن لگ پیندہ ڈنڈے مارن لگ پیندہ بلّاں دے ہوتے منہ دے ہوتے اکھاں دے ہوتے مار دا پیا نبی دا ایک بڑا جا صحابی حضرت انس ویخ دینے حضرت انس ویخ کے رو پیندے نے کہ یار ایس چہرے دے ہوتے تے نہ مار میں دے اپنیاں اکھاں نہ ویکھیا نبی پاک دیا چہرہ چمیاں کر دے سکا تو مارنا پیا عبید اللہ زیاد حضرت حسین دے چہرے دے ہوتے انج ضرباں لگائی جاندہ وقت گزر جاندہ ٹائم گزر جاندہ حضرت حسین جدو دنیا تو گیا عبید اللہ زیاد جدو دنیا تو گیا انج جناب رولا پہ گیا سپ آ گیا سپ آ گیا سپ آندہ دے آگے وہ دی میت مڑے ہوئے نو وہ دے چہرے دے ہوتے انج ڈنگ مار دے تے سپ چلا جاندہ اتھو پتا چلیا چیرے می حسین دے قاتل نے میں تے انج کہاں گا اللہ اونا دیا قبرہ آگ نہ پڑ دے میں نہیں کہہ رہا نبی پاک دی بیوی ام سلمہ کہہ رہی نے اللہ اونا نو عبرت دا نشان بنا دے میں نہیں کہہ رہا آئمہ کہہ رہے نے اللہ جنہ بھی حسین دے قتل دے اندر ہاتھ رکھیا دنیا دے بھی ذلیل کر دے آخرت بھی ذلیل کر دے حضرت حسین دا چہرہ جڑا لے آندہ جاندہ پین زینب ویخ دیئے وہ پیناں دے کلو تے پڑھاواں دیا میتاں نہیں جے ویکھیاں جاندیاں ادھر کٹیا ہویا میز دے پیا ہویا چہرہ ویکھ کے رو پیندیاں روندیاں پئیاں تے لے کے مدینے والے چل پیندیاں رستے دے اندر ایک عورت آندی ہے روندی روندی آکے کربلا دے میدان تو باہر روک لیندی ہے کہندی زینب کیڑی سواری تے سوارے حضرت زینب فرماندی ہے میں وہاں کہندی زینب اے میں کچھ کھان نو لے کے آئیاں فرمایا بی بی انہیں دینا تو مشکلہ دے اندر کسے نے کچھ نہیں پوچھیا تو کیوں پوچھنی پئیے کہندی میں اپنی آخرت صدی کرنی پئیاں کل فاطمہ جنت منو پوچھ لے گی میری تی تیرے دروازے تو پکھی چلے گی میں کی جواب دوانگی جناب چہرہ اٹھایا کھویا بیمارے کربلا زین العابدین نال نے ایسے طرح کچھ ساتھی بچ جاندے نے عورتاں موجود نے باقی عورتاں کہندیاں کی نے پھپھی نو پوچھ دیاں نے چھوٹیاں چھوٹیاں حسین دیاں بیٹیاں کہندیاں پھپھو اے کون لوگ نے جڑے رون لگ پے نے کربلا دے میدان چ آ کے چیخا مارن لگ پے نے پٹن لگ پے نے اے کون نے
کیوں پٹدے نے تے کیوں روندے نے؟ ماں جی فرماندیاں نے پہلے حسین نو شہید کیتا ہن پٹن لگ پے نے، کل قیامت تک انجی پٹدے رہن گے تے روندے رہن گے۔ تو پتہ چلیا حسین بھی صبر والا، حسین دے گھر والے بھی صبر والے، نبی پاک بھی صبر والے، نبی دیاں بیویاں بھی صبر والیاں۔ صبر دا ہی سبق دے کے دنیا تو گئے نے، پٹنا نہیں ہے۔ آنکھاں دا رونا تے جائز رویا جا سکدا ہے۔ اے جے میرے پیغمبر دے صحابہ، اے جے میرے پیغمبر دا نواسا جو دنیا تو چلے گئے نے۔